السلام علیکم بے ننگے آلیو۔ السلام علیکم بے ننگے آلیو۔ السلام علیکم بے ننگے آلیو۔ کنا کو سامان لے کے آئے ہو؟ اوہ ہندو سی کوئی، چنگا بندہ سی۔ ہاں۔ اوہ آہندا سی، نہیں نٹھیو، ہاں۔ نہیں جایو۔ ککھ نہیں جے ہونا، ایویں دیہاڑی تے رولا اے۔ ہاں۔ اوہ فیر اخیر اوہنے، اوہدے وی پیسے نہیں نا کہے تے اوہنے آکھیا، بھائی میں راکھی کرنا تہاڈے گھر دی، تے تسی سامان کڈھ لو، فیر آہ کڈھا جو اے۔ اچھا، تے اوتھے پنڈ اپنا دیکھن نوں دل کردا اے؟ آکھیا کئی واری چا چلیے۔ ہاں، اوہ کردا یار۔ اچھا۔ کئی واری گئے وی آں۔ ہاں۔ ایویں بنے توں ڈردے فیر مڑ آؤندے۔ فیر مڑ کے آ گئے۔ صحیح اے۔ ہاں۔ نہیں، ماشاءاللہ۔ پنڈ دے وچ سردار ای اسی آں۔ ٹھیک اے۔ سردار کے اسی آں۔ ٹھیک اے۔ ہاں۔ اگر حکومت جیہڑی گورنمنٹ اے اجازت دیوے، کہوے کہ بڈھے اپنے پنڈ دیکھ آؤ جا کے، تے تہاڈا دل کرے گا، جاؤ گے؟ اللہ دی قسم اے، جاواں گے۔ ٹھیک اے۔ چھالاں مار تے جاواں گے۔ اچھا، تے چاچو، اوہ پرانا وقت چنگا سی کہ ایہہ چنگا اے؟ اوہ کیہڑی گل کرنا، 18-18 تولیاں دے میرے بابے دے کنگن آن، جدوں جنجے چڑھدا سی نا، سونے دے کنگن۔ اچھا۔ ایہہ نہیں کہ چاندی دے، سونے دے۔ جدوں جنجے چڑھنا، آؤں ہونا جو نواب چڑھیا۔ اچھا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام، ٹھیک۔ چاچو، کی ناں جے اپنا؟ میرا ناں، توں دس اپنا۔ شریف۔ شریف۔ تے تہاڈا کی ناں اے؟ میرا ناں نذیر اے۔ ناں تے اسماعیل سی، ہاں۔ پر اونج کالا کالا ای آکھدے ہن۔ ٹھیک اے۔ تے جیہڑے اوہناں دے والد صاحب سن، اوہناں دا ناں؟ اوہ ناں آر لبھو خان سی جی ناں۔ ہاں۔ دادے دا ناں؟ دادے تہاڈے دا کی ناں سی؟ لبھو خان۔ لبھو خان۔ تے ایس وقت اسی ایہہ کیہڑے پنڈ چ بیٹھے آں؟ عزیز پور چ۔ اچھا، ایس عزیز پور دے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ نیں؟ پنڈی، بوہڑی۔ بنال۔ نال بنال۔ چکری۔ چکری۔ ڈونگرے۔ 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 اودھر نوں منہ کر کے کرو نا۔ جلال پور۔ اچھا۔ ٹھیک اے۔ اچھا، دسو کہ کنی کو عمر اے تہاڈی؟ عمر 100 سال دے ہیر پھیر تے پج گئے۔ 100 سال ہیر پھیر۔ جدوں 47 دی ونڈ ہوئی اے، اودوں تہاڈی کنی کو عمر سی؟ 12 کو سال اے۔ 12 سال۔ ٹھیک اے۔ تے اودھر کیہڑا پنڈ سی اپنا؟ ننگا۔ ننگا ماجرا۔ ننگا ماجرا۔ اوہدا بارڈر تے پنڈ اے؟ مشہور اے۔ ہاں جی۔ بارڈر تے پنڈ اے؟ ہاں جی، ہاں جی، ہاں۔ سوجن کنڈیال دے نال ای اگلے پاسے۔ جی۔ مشہور اے۔ ہاں جی۔ پنڈ دے نال پرے ببرال، چک ببرال۔ ہاں۔ فیر اوتھوں دی آ جا، آہو، بکھاں چک، نتھوال، ماجرا۔ تے دسو ذرا سانوں کہ کڈا کو وڈا پنڈ سی نا ماجرا؟ ننگا ماجرا کڈا کو پنڈ سی؟ ننگا ماجرا؟ ہاں۔ ایہہ کوئی گننے جوگا نہیں، جیہڑا اک دیہاڑی جو بنیوں آؤندے، اوہ رج رہندا اے۔ وڈا پنڈ سی؟ بڑا پنڈ اے۔ اچھا۔ ہاں۔ تے کنیاں کو قوماں آباد سن اوتھے؟ ایہہ کوئی گھمیاراں دا، کنوراں دا اک ادھا گھر۔ باقی؟ جاں ہور رجپوت ای ہن۔ اچھا۔ کہ جیہڑے ہندو ہے ہن جی۔ ہندو ہے، ایتھے بہہ کے ای۔ ہندو ہے ہن۔ ہندو کنے کو گھر ہن؟ اوہ گھر واہوا ہن۔ واہوا گھر ہن۔ اوہ واہوا ہن، اوہناں دکاناں پائی دیاں بڑا۔ کی ناں سن اوہناں دے؟ گیان، وچ چوہرے اوتھے گیان گئے۔ تے ہور کی کی ناں ہن اوہناں ہندوآں دے؟ ملکھی، ہاں۔ دیسو۔ اچھا۔ ایہو جیہے ناں ہن۔ دسو ذرا کہ جیہڑے غیر مسلم لوک سن اوتھے، جیہڑے اوتھے غیر مسلم لوک سن، ہندو، اوہناں دے کی کاروبار سن؟ دکاناں پائی دیاں ہن۔ ہاں۔ ہاں، بازار ہن، دو ترے بازار ہن۔ اچھا۔ ہاں۔ ٹھیک اے۔ تے پنڈ دا لمبردار کون سی؟ پنڈ دا لمبردار سردار سی۔ سردار۔ ہاں۔ کنیاں لمبرداریاں ہن؟ لمبردارنیاں دو دا، دو دا گیا مینوں پتہ۔ دو دا پتہ تہانوں؟ ہاں۔ پنڈ چ کوئی مسیت ہے سی؟ ہاں۔ ترے چار مسیتاں۔ اچھا۔ مسیتاں۔ پکی ہے یا کچی؟ ہاں۔ نہیں، ہن آوے پکائے ہن تے ادھر نٹھ آئے ہاں۔ ہاں۔ تے پہلاں تے غریبی تے رہی اے نا سارے کے۔ ہاں جی، ہاں جی۔ کہندے پہلوں کچی ہن، ہاں۔ ہن لوکاں نے لگے ہن، بناؤ پکیاں۔ اچھا۔ اسماعیل سی اوہدے ناں۔ اسماعیل، بالکل، بالکل۔ ایہہ دیولی آ کے بیٹھے ہن اوہ۔ ہاں۔ دیولی آ کے بیٹھے نیں اوہ۔ آہو، دیولی۔ ہاں۔ ہاں۔ ماسٹر یاسین اوہناں دے بیٹے دا ناں۔ اسماعیل دے جاندے ہو؟ جاندے آں، جاندے آں۔ ہاں، اوہ ساڈا استاد۔ ہاں۔ اوہ اپنے مولوی دے، اوہ ملوانے نوں نہیں ہاں جاندے جوندے۔ اچھا، اچھا۔ صرف تعلق ہی ساڈا تے ایہدے نال دے۔ تے اوتھے کھوہیاں اوہناں دیاں وکھریاں ہن۔ اچھا۔ تے ساڈیاں وکھریاں ہن۔ تہاڈی وکھریاں سن۔ ہاں۔ تے دسو ذرا کہ پنڈ چ کوئی میلہ وی ہوندا سی؟ میلہ نہیں۔ نہیں ہوندا؟ ہاں، ہوندا سی۔ ہاں۔ ہوندا سی میلہ۔ ہوندا ذرا تھوڑا جیہا اورے سی۔ سمبلی دیندے سی۔ ہاں۔ سکول ہے سی پنڈ چ کوئی؟ بڑا وڈا سکول ہے۔ اچھا۔ ہاں۔ تے تسیں جاندے رہے ہو سکول؟ ہاں۔ تسیں ویسے جاندے رہے ہو سکول؟ تسیں سکول جاندے رہے ہو؟ گئے ہاں تھوڑے جیہے۔ جانا کی ہے ہن؟ او گل سن بھا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایڈا وڈا گھر کسے دا وی نہیں جنا ساڈا ہے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ اسیں کی کرنا ہے سکولے جا کے تے کی کرنا ہے؟ اپنے نہیں۔ ٹھیک ہے۔ 101 کلہ پیلی سی ساڈی تے چوٹی دی پیلی۔ اچھا۔ جیہڑی چھڈ کے آ گئے اوتھوں؟ ہاں، تے چھڈ کے آئے۔ ساڈی کیہڑے خوشی نال چھڈ کے آئے سی۔ ٹھیک ہے۔ تے اوہ جدوں تسیں اوتھوں ایدھر آئے ہو، ہاں۔ جدوں تسیں اوتھوں ایدھر آئے ہو، کنی کو دیر چ ایتھے پہنچے ہو؟ ایتھے تے گھنٹیاں چ وی پہنچ گئے ہاں۔ ہاں۔ گھنٹیاں چ وی۔ ایدھر آ بنا تے پنڈ ساڈا رلدا ملدا ہے۔ ہاں، بالکل آخری پنڈ ہے۔ ہاں۔ آخری پنڈ ہے ننگا ماجرا اودھر دا۔ آخری پنڈ۔ رستے وچ کوئی تکلیف تے نہیں ہوئی؟ نہ، کوئی۔ ٹھیک ٹھاک پہنچ گئے ہو؟ کوئی نہیں۔ کنا کو سامان لے کے آئے ہو؟ اوہ ہندو ہی کوئی چنگا بندہ ہے۔ ہاں۔ اوہ آہندا سی، نہیں نٹھیو، ہاں۔ نہیں جایو، ککھ نہیں جے ہونا، میں دیہاڑی چ رولا۔ ہاں۔ اوہ فیر اخیر اوہنے، اوہدے وی پیسے نہیں نا گئے تے اوہنے آکھیا، بھائی میں راکھی کرنا تہاڈے گھر دی، تے تسیں سامان کڈھ لو۔ فیر آہ گڈا جوڑیا۔ اچھا۔ فیر سامان کڈھ۔ تے سامان سارا لے کے آئے ہو؟ کنا کو لیاؤنا ہے؟ کنک لیاندی اک دو مانی آ۔ ہاں۔ تے باقی گھر دا سامان۔ اچھا۔ جیہڑا ہوندا۔ تہاڈے جیہڑے باپو نے اوتھے ڈنگر رکھے دے ہن، جوگاں رکھی دے ہن۔ ہاں۔ والد صاحب نے جیہڑیاں جوگاں رکھی دے ہن۔ ڈھگے۔ ہاں۔ ڈھگے جے ساڈا دل کردا سی نا شاماں نوں ہور چار بنھنے نیں، اوہ وی بچ جاندے ہن۔ صحت مند ڈھگے ہن۔ ہاں، اللہ دی رحمت ہے ساڈے تے، بڑی وڈی رحمت ہے۔ ٹھیک ہے۔ تے اوتھے پنڈ اپنا دیکھن نوں دل کردا ہے اپنا؟ آکھیا کئی واری چا چلیے۔ ہاں، اوہ کردا یار۔ اچھا۔ کئی واری گئے وی ہاں۔ ہاں۔ ایویں بنے توں ڈردے فیر مڑ آؤندے۔ فیر مڑ کے آ گئے۔ صحیح ہے۔ او چودھری۔ ایتھے گھر کوئی نہیں۔ نہیں تے تسیں ساڈا پچھ لیندے، پر ایہہ کیہو جیہے ہن۔ نہیں، ماشاءاللہ۔ پنڈ دے وچ سردار ہی اسیں ہاں۔ ٹھیک ہے۔ سردار کے اسیں ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے اوتھوں تسیں چلے ہو تے کتھے کتھے بیٹھے ہو رستے چ آ کے؟ اوہ رستے چ بڑے بڑے۔ دسو ذرا سانوں۔ پہلاں بھگوتی پور جا کے بیٹھے۔ اچھا۔ فیر اسیں دتیل آ کے وی بیٹھے۔ ٹھیک ہے۔ فیر اسیں ہور کتھے بیٹھے ہو؟ جھمبیے۔ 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 جھمبیے تے کھیری گئے واپس۔ اچھا۔ چوتھے سارے، پنجویں سارے آ گئے۔ فیر ایتھے آ گئے۔ اگر حکومت جیہڑی گورنمنٹ ہے اجازت دیوے، کہوے کہ بڈھے اپنے پنڈ دیکھ آؤ جا کے، تے تہاڈا دل کرے گا، جاؤ گے؟ اللہ دی قسم ہے، جاواں گے۔ ٹھیک ہے۔ چھالاں مار تے جاواں گے۔ ٹھیک ہے۔ ہاں۔ بندے دا نا جمن بھوگ آ، بندے نوں بھلدا نہیں۔ اچھا، تے ایتھے فیر کنی عمر چ تہاڈی آ کے شادی ہوئی سی؟ میرا خیال ہے۔ نہیں، کیہڑے پنڈ تہاڈی فیر برات گئی سی؟ شادی کتھے ہوئی سی؟ مراڑے۔ مراڑے۔ اچھا۔ ہاں۔ کنی کو برات گئی سی؟ برات ایتھوں دی نہیں گل کرنا۔ پہلاں میرا بھائی آیا ویاہن مراڑے۔ اوتھوں؟ اوتھوں۔ اچھا۔ اوتھوں آیا۔ اوتھوں آیا، فیر ننگے والے بڑے ہوشیار ہن۔ فیر جا کے صفتاں کردے ہن، اوہ روٹی کھوا لئی چودھری لہر نے۔ اوہ چودھری لہر خان نے روٹی کھوا۔ ایتھے آیا تے میرا کوئی چت چیتا وی نہیں۔ میں آؤں بیٹھا کھلوتا دا گلی دے وچ، ایتھے میرے چودھری لہر کھلوتا وا۔ ایتھے میری بھرجائی گئی ہے، اچے سارے ہے دائرہ، دائرے وچ بہہ گیا کندھ تے۔ آہندی ہے، "لالا۔" ایہہ کی ہے نہیں ہاں، ایہہ لڑکی ایہنوں دے ہڑ۔ اچھا۔ آہندیا، "ہوشیار جیہا ای۔" ہاں۔ آہندا، "نہیں، ایہہ نہیں ہوشیار۔" آہندیا، "جا فیر اک گھر بنا جا کے۔" اچھا۔ کوئی تے لے آ۔ میں تے چلا ہویا ہے۔ شکر اللہ پاک دا قسمت چ لکھے دا سی۔ ہاں۔ اللہ دا شکر ہے، ایسے لکھے دا سی قسمت چ۔ ہاں۔ ہاں جی۔ اچھا۔ تے چاچو، اوہ پرانا وقت چنگا سی، کیہہ چنگا ہے؟ اوہ کیہڑی گل کرنا، 18-18 تولیاں دے میرے بابے دے کنگن ہن، جدوں جنجے چڑھدا سی نا، سونے دے کنگن۔ اچھا۔ ایہہ نہیں کہ چاندی دے، سونے دے۔ جدوں جنجے چڑھنا، آؤں ہونا جو نواب چڑھیا۔ اچھا۔ ہاں۔ ہن تے اسیں ککھ وی نہیں۔ ٹھیک ہے۔ ہن اسیں جے جلاہ تے جے اسیں۔ ٹھیک ہے۔ اچھا، تے چاچو، تہاڈا جیہڑا پرانا پنڈ ہے نا، ننگا جیہڑا پنڈ ہے تہاڈا، ہاں۔ اوہ وی ایہہ ساڈی گل بات سن رہے نیں سارے۔ اوتھے اپنے پنڈ والیاں نال کوئی دعا سلام کرنی ہے تے کر لو۔ السلام علیکم بھئی ننگے والیو۔